دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال علی تزارا دی تربیت ہے علی تزارا دی تربیت ہے علی تزارا دی تربیت ہے ساحل دی مرضی تے ہر لٹے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے علی تزارا دی تربیت ہے علی تزارا دی تربیت ہے علی تزارا دی تربیت ہے ساحل دی مرضی تے گھر لٹے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال نام کو جا ڈٹھا ہے زخمی بھلائی تاتل حنک پتر کو اسلام کو جا ڈٹھا ہے زخمی بھلائی تاتل حنک پتر کو جوان اکبر دالا شچا کے جوان اکبر دالا شچا کے جوان اکبر دالا شچا کے اعلاج اسلام دا کرے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے بعد نبی دی محنت اٹھ دے رہے سخی پہ والے نبی دے بعد نبی دی محنت اٹھ دے رہے سخی پہ والے قاسم دے چڑ چڑ کے ٹکڑے مولا قاسم دے چڑ چڑ کے ٹکڑے مولا قاسم دے چڑ چڑ کے ٹکڑے مولا نانے دی محنت کیا بچے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی ارے جو نبی آدمان میں ہاں بچہ میری ہے میں کو نبوت سارے جو نبی آدمان میں ہاں بچہ میری ہے میں کو نبوت تاہی تصابر تیرا دے وچ بھی تاہی تصابر تیرا دے وچ بھی تاہی تصابر تیرا دے وچ بھی بیٹھا خدا دا شکر ملے میں سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے سوال دین سخی حسین سوال منگ دے حسین دے دے حکیم جگتے نظر ہزارہ حکیم اسلام دا حسین حکیم جگتے نظر ہزارہ حکیم اسلام دا حسین حکیم جگتے
موسن